لو امی جی، اج تہاڈے نا جیہڑے سکھ پتر آ، سنگھ پتر آ، سردار پتر آ، سردارنیاں دھیاں آ، ہاں جی۔ اوہناں دے بارے ای دسنا چاہنا۔ تہانوں بہت میسج کردے آ، ہاں جی۔ بڑے سوہنے سوہنے کمنٹ کردے آ، ہاں جی۔ تہاڈی ویڈیو لائک کردے آ، شیئر کردے آ۔ ہاں جی۔ امی، اج مینوں سکھاں دے بارے چ، سرداراں دے بارے چ، سردارنیاں بھیناں دے بارے چ تھوڑی جیہی مینوں گل بات تے سناؤ، ایہہ کیہو جیہے لوک آ امی جی؟ ایہہ پت جیہڑے سکھ وا، ہاں جی۔ سردار وا، ہاں جی۔ سنگھ وا، ہاں جی۔ عورتاں آ، سردارنیاں، جی امی جی۔ ایہہ وی بہت اچھے آ۔ ہاں جی امی جی۔ بہت ایہناں دیاں عورتاں بہت اچھیاں آ۔ جی امی جی۔ پت ایہہ اپنی ماں بولی بولنے والیاں نال بہت پیار کردے آ۔ جی امی جی۔ ایہناں نوں مال دولت دی نہیں ضرورت۔ جی امی جی۔ ایہناں نوں اپنی ماں بولی، جس وقت پنجابی بولی سندے آ نا، جی امی جی۔ تے ایہہ اینا خیال کردے، صاف بندے آ۔ جی امی جی۔ ایہہ بولی پر قربان ہوندے آ۔ جی امی جی۔ کہ پت ہندوستان دے وچ، انڈیا دے وچ، جی امی جی۔ کہ پت مسلمان تے سکھ اک تھاں رہندے سیگے۔ جی امی جی، بالکل اکٹھے رہے جی۔ اکٹھے رہندے سیگے۔ ایہہ بھراواں وانگن رہندے سیگے۔ جی امی جی۔ تے پت جیہڑیاں مسلماناں دیاں بچیاں سیگیاں، مسلماناں دیاں بچیاں کوئی بیوہ ہو جاندیاں سی۔ جی امی جی۔ تے پت مسلماناں دیاں بچیاں دے سراں دے اتے پیار دیندے سیگے۔ واہ، واہ، واہ۔ کہ مسلمان جیہڑے سی، ایہناں دیاں بچیاں نوں اپنیاں بچیاں بچیاں سمجھدے سی جی۔ کہ پت اینا پیار سیگا، اینے صاف بندے سیگے۔ پت ہن ساڈیاں بہوواں جیہڑیاں آ، انگلش وچ گل کرو۔ انگلش میں بات کریں۔ بات کرو، گل وی نہیں، بات کرو۔ ثقافت بھلی جاندے آ امی جی۔ بھلی جاندے آ۔ تے پت ایہناں نے امی ثقافت زندہ رکھن دی کوشش کر۔ پت اینے بھولے بندے آ، اینے صاف بندے آ۔ ایہہ اپنی ماں بولی بولنے والیاں پر جان قربان کردے آ۔ ایہہ غریب نہیں، بہت امیر بندے آ۔ جیہڑے سکھ وا، جیہڑے سنگھ وا، سردار وا، سردارنیاں ایہناں دیاں بیویاں، ایہہ بہت اچھے بندے آ، ہیگے وی امیر آ۔ ہاں جی امی جی، باہر دے ملکاں چوں، کینیڈا چوں، یو کے چوں، ہاں جی۔ امریکہ چوں تہانوں میسج کرن ڈئے ہوندے آ جی۔ ہاں جی، اودھروں وی آؤندے آ، میسج آؤندے آ۔ امی جی، فیر ایداں وی کردے آ، اپنے بچیاں نوں پنجابی سکھاؤندے آ جی۔ ہاں، سکھاؤندے، سکھاؤندے۔ ایہہ نہیں کہندے کہ ہن اسیں گوریاں دے ملک چ آں تے اسیں ایہناں نوں انگلش سکھائیے، انگلش سکھاؤندے آ۔ ہاں جی، ہاں۔ لیکن امی، ایہناں دے بچے پنجابی وی بڑی سوہنی پنجابی بولدے آ۔ پت ایہناں دی پنجابی، ایہناں نوں ماں بولی پنجابی بولی سوہنی لگدی۔ امی، فیر ایدھر اپنے کول پنجاب چ جدوں ایتھوں لہندے پنجاب چ آندے آ، ہاں جی۔ ساڈے سکھ سردار بھرا، ہاں جی۔ امی، کنیاں پرانیاں اوہ گھر دیکھ کے، پرانیاں چیزاں دیکھ کے کنے خوش ہوندے آ۔ کنے خوش ہوندے، جیہدی حد کوئی نہیں۔ جیہڑے پرانے گھر وا نا، اسیں ویڈیو وچ دکھائیے، جی امی جی۔ تے پت اینا شکریہ کردے آ، کہندے اپنے پرانے گھر دیکھ کے اسیں بہت خوش ہوئے۔ حالانکہ امی دیکھ لو، ایہہ نویں جنریشن آ، ایہناں دے تے دادے پڑدادے ایتھوں گئے آ نا، ہاں جی، ہاں جی۔ لیکن ایہناں نے امی اپنے اوہ جیہڑے پرانے گھر سیگے، ہاں جی، اپنیاں پرانیاں جگہ سیگیاں، ہاں جی۔ امی بھلے نہیں ہیگے۔ ایہہ اپنے سیانیاں دیاں گھراں نوں دیکھ کے ہجے تک خوش ہوندے آ۔ دوہتے پڑدوہتیاں والے ہو گئے، اوہ وی خوش ہوندے آ۔ خوش ہوندے۔ امی جداں ہن اپنا پنڈ آ نا، 232 گرو دا چک، ہاں جی، حقیق سنگھ والا۔ ہاں جی، ہاں جی۔ امی کہندے جیہڑا حقیق سنگھ سی نا، اوہ وی اک سردار بڑا رحم دل سیگا۔ ہاں جی، ہاں جی۔ تے بڑا اچھا سیگا۔ دیکھو ہن تے انٹرنیٹ the دور آ نا، تے بندے فیمس ہو جاندے، مشہور ہو جاندے۔ ہاں جی، ہاں جی۔ امی اوہ کہندے کہ اودوں ایہہ حقیق سنگھ نا پورے پنجاب چ جانیا جاندا سیگا جی۔ ہاں جی، ایہدی 232 حقیق سنگھ دے نام اج وی 232 حقیق سنگھ والی وجدی آ جی۔ حقیق سنگھ والی آ۔